من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وقال رسول الله صلى الله عليه وسلم كمل من الرجال كثير ولم يكمل من النساء إلا مريم بنت عمران وآسية امرأة فرعون وفضل عائشة على النساء كفضل الشريد على سائر الطعام. حضرات، دل لگا کے سنو، بیدار اور ہوشیار ہو کے بیٹھو. پوری محبت اور بیداری دا ثبوت دیو تاکہ پتہ لگ جائے کہ ملک دی عظیم درسگاہ نصرت العلوم اندر آج نصر العلوم دے اندر آج اللہ دی توحید دے علم بردار آئے نے. ختم نبوت دے چوکیدار آئے نے. ناموس صحابہ دے علم بردار آئے نے. اور علامہ شہید دے روحانی فرزند آئے نے اور یزدانی شہید دے جانثار آئے نے. حضرات، میں اس مرکز دے مدیر شیخ مولانا مفتی امین محمدی صاحب حافظہ اللہ تعالیٰ نو اپنا سبق سنان واسطے آیا. پہلے بھی ایک دو دفعہ سنا کے گیا. میرا آج دا موضوع ہے، توجہ کیجئے، مخدوم کائنات زوجہ مصطفیٰ محبوبہ حبیب خدا ام المؤمنین
ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ، اچھی گج وج کے کہہ دیو رضی اللہ تعالی عنہا۔ آپ کا نام ہے عائشہ۔ کیا نام ہے؟ عائشہ۔ ساڑھے کو عائشہ بھی سنیا کرو، خدیجہ بھی سنیا کرو، فاطمہ بھی سنیا کرو، ساڑھے کو معاویہ بھی سنیا کرو، علی بھی سنیا کرو، ابو بکر بھی سنیا کرو۔ اسی سب دے منن والے ہاں۔ کئی جناب علی نال تے محبت کردے نے، پتہ نہیں کردے نے کہ نہیں، بہرحال شاید کردے ہون، لیکن ابو بکر نال نہیں کردے۔ ماں خدیجہ دا نام تے لیندے نے، پر ماں عائشہ دا نام نہیں لیندے۔ بلکہ میں تو اکثر کہا کرنا کہ اہل حدیث اللہ دی مہربانی نال سب دے خادم نے، سب دے نوکر نے، سب دے غلام نے، سب نال محبت پیار کر دے۔ دیکھو نا، ساڑھے جلسے اندر، ساڑھے جلسے کانفرنساں اندر، ساڑیاں مسجداں اندر، مدرسے اندر، گھر اندر، خاندان اندر کتنیاں ایسیاں بیویاں نے، بہناں نے، ماواں نے، بیٹیاں نے جنہ دے نام فاطمہ نے، جنہ دے نام خدیجہ نے، کتنے ایسے بھائی نے، بیٹے نے، بزرگ نے، نوجوان نے جنہ دے نام علی نے، حسن نے، حسین نے، یا انہوں دے نام نال علی لگتا ہے، حسن لگتا ہے، حسین لگتا ہے۔ میں چیلنج کر کے کہنا، جا تو اپنے امام باڑے اندر ایک بندہ وخا جدا نام ابو بکر ہوئے، ایک ایسی بی بی لیا جدا نام عائشہ ہوئے، حفصہ ہوئے رضی اللہ ہو۔ گستاخ سانو نہ کیا کرو، گستاخ سونے ہو تسی خود دو۔ اہل حدیث سب نال پیار کرتے ہیں۔ کسی ایک دا نام لے کے کہنا کہ تسی فلانے نو نہیں مندے، اور میں ڈنکے دی چوٹ کہاں گا تسی سب نو نہیں مندے، کسی نو نہیں مندے، اسی سب نو مننے کہو الحمدللہ۔ توجہ کیجئے، نام کیا ہے؟ عائشہ۔ اچھی کو رضی اللہ ہو۔ لقب ہے صدیقہ اور حمیرہ۔ کنیت ہے آپ دے بانجے جناب عبداللہ بن زبیر دے نام تے ام عبداللہ۔ خطاب ہے ام المؤمنین۔ سن دے جائیے ذرا۔ نبوت دے باپ دا نام ہے ابو بکر رضی اللہ ہو، ابو بکر صدیق۔ جنہوں اندے نال پیار نہیں، وہ ہے سب تو وڈا زندیق۔ ماں دا نام ہے ام رومان رضی اللہ تعالی۔ نبوت دے چوتھے سال ماہ شوال چ پیدا ہوئیاں۔ نبوت دے توجہ کیجئے، میں لڑی پرون لگیا۔ نبوت دے 10ویں سال ماہ شوال اندر سیدہ دا نکاح مصطفیٰ علیہ السلام نال ہویا۔ ہجرت دے پہلے سال مدینہ منورہ اندر محبوب علیہ السلام دے گھر ماں جی دی رخصتی ہوئی۔
جدوں کہ نبی پاک دی عمر مبارک 54 سال سی، ماں عائشہ صدیقہ دی عمر 9 سال سی۔ 9 سال دا عرصہ ماں جی عائشہ نے محبوب نال گزاریا صلی اللہ علیہ وسلم۔ 18 سال دی عمر چ بیوہ ہو گئیاں، محبوب جدائی دے گئے۔ سرکار دی وفات تو 48 سال بعد تک زندہ رہیاں۔ 58 ہجری اندر ماں جی عائشہ صدیقہ دا انتقال ہویا، کل عمر 67 سال پائی۔ رئیس المحدثین سیدنا حضرت ابو ہریرہ نے نماز جنازہ پڑھائی اور جنت البقیع اندر ماں جی عائشہ صدیقہ نو دفن کیتا گیا رضی اللہ۔ علماء موجود نے، خطبہ مولانا شیر اسلام شیر ببر علامہ طارق محمود یزدانی حافظہ اللہ تعالی، مولانا عطاء الرحمن ثاقب اور الشیخ مولانا مفتی محمد امین محمدی اور دیگر علماء کرام اللہ عمر دراز فرمائے، حدیث دیاں کتاباں اندر ماں جی عائشہ صدیقہ تو 2210 حدیثاں مروی نے۔ قرآن سناواں؟ ٹائم میرا تھوڑا تے تسی نا بس بول دیاں جانا ہے، مینوں نہ کہنا پوے، تاکہ نا جڑا میں تانوں بلانا ہے وہ ٹائم میرا قرآن پڑھن تے سرکار دیاں حدیثاں پڑھن تے لگ جائے۔ آواز ہوندی اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم۔ اللہ فرماندے نے لوگوں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑے مومن نے، مومن انہوں ندیاں جانن نالوں بھی زیادہ پیارے نے۔ اولا اسم تفضیل دا سیگا، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ تے جڑیاں بیویاں نے نبی پاک دیاں، اللہ فرماندے نے جڑیاں بیویاں نے میرے محبوب دیاں او ماواں نے دنیا دے سارے مومناں دیاں۔ اے مصطفیٰ دیاں بیویاں مومناں دیاں ماواں۔ سناواں نا ماواں دی شان۔ یا ایھا النبی لم تحرم ما احل اللہ لک ما احل اللہ لک لم تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک۔ سونے تہاڈیاں بیویاں مومنہ دیاں ماواں تبتغی مرضات، تبتغی ابتغا یبتغی فعل فعل مرضات ازواج کا مضاف مضاف الیہ مل کے مفعول بہ، تبتغی تبتغی مرضات ازواج کا۔ سونے تہاڈیاں بیویاں پیارے ہو آپ دیاں بیویاں تہاڈیاں گھر والیاں مومنہ دیاں ماواں تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم۔ اور قرآن سن دے جاؤ تے لاڈلے ہو ذرا محظوظ ہندے جاؤ۔ وَإِذَا سَرَّ، اگلی ایت ایک چھڑ کے ہوتے تو اگلی، وَإِذَا سَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ، ازواج زوج دی جمع نبی دیاں بیویاں۔ وَإِذَا سَرَّ النَّبِيُّ
इला बाज़ि अज़वाजी हदीस। आदरा हो रगया ना या इकिया पारई या अय्युहन नबी कुल्ले अज़वाजिक। पढ़ो कुल्ले, सारे नहीं बोलते जिन्होंने प्यार है ना इन्हां मावां नाल, उची पढ़ लो मेरे नाल कुल्ले अज़वाजिक। गूंज पा दियो गूंज। कुल्ले अज़वाजिका इन कुंतुन तुरिदनल हयात दुनिया वज़ीनतहा फतअलैना उम्मतिकुन्ना वउसर्रिकुन्ना सराहन जमीला। परवाने हो या अय्युहन नबिय्यु इन्ना अहलल्ना लका अज़वाजक। सोनिया तुहाड़ियां बीवियां जड़ियां मोमिना दियां मावां, होर अगे चल ना। या अय्युहन नबिय्यु, कहो सुभान अल्लाह, उच्ची कहो जरा, सारे गज के कहो जरा सुभान अल्लाह। की आंदे ने अल्लाह की फरमांदे ने या अपनिया बेटियां नू मोमिना दियां मावां नू अज़वाजिक अज़वाजिक, नबी पाक दियां बीवियां मोमिना दियां मावां। कितनी आवाज आ रही, अल्लाह फरमा रहे ने या निसा अन्नबिय्य लस्तुन्न कअहदिम मिनन निसाए इन तक़ैतुन्ना फला तख़ज़अन बिल फयत्मअल्लज़ी फ़ी क़ल्बिही मरज़ वक़ुल्न क़ौलन मअरूफ़ा वक़र्न फ़ी बुयूतिकुन्ना वक़र्न फ़ी बुयूतिकुन्ना वला तबर्रजन तबर्रुजल जाहिलिय्यतिल ऊला। आओ जरा दो चार हदीसां भी सुन लो। हज़रत अमर बिन आस रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने एक दिन मैं जग्गा दे पीर शीमा दे वीर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत आलिया अंदर सवाल करना वा। सोने नबिया अल्लाह दिया रसूला रब दिया हबीबा अय्युन्नास अहब्बु इलैका। सोने सारी कायनात दे अंदर सारे नालों ज्यादा प्यार थानू किदे नाल है, सारे नालों ज्यादा मुहब्बत थानू किदे नाल है। सरकार फरमाते ने काला ऐशा, उची बोलो काला। और जिहड़ा इहनू मां मनदा है वो गज के कहे काला। एक वो माए जिन्नू तेरा बाप आखे के तेरी माए, एक वो माए जिन्नू तेरा नाना कहे के तेरी, एक वो माए जिन्नू तेरा मामा कहे के ए तेरी माए, एक वो माए जिन्नू तेरा चाचा ताया कहे के ए तेरी माए।
او گجرا والیا اللہ دے قرآن دے پروانے ناموس سیابہ دے عالم بردارا جس ماں دی اج میں تینوں گل سنا رہا وا انہوں تے قرآن ماں کہہ رہا تے رب رحمان ماں کہہ رہا ہے آواز دیئے النبی اولا بالمؤمنین من انفسہم و ازواج امہاتہم ای الناس احب الیک سونے عقیدے نال تانوں بہتا پیار ہے سرکار فرما دے نے قالا عائشہ آقا فرما دے نے عائشہ نال عمر بن عاص فرما دے نے قلتو من الرجال سونے مردہ بچوں تانوں بہتا پیار کدے نال ہے آقا فرما دے نے قالا ابوہا مینو صدیقہ نال بہتا پیار ہے تے مرداں وچوں مینو ابو بکر صدیق نال بہتا پیار ہے رضی اللہ تعالی عنہما بخاری دی حدیث ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو کہ اور کون کہندہ ہے وابیاں نو قرآن نہیں آندہ حدیث نہیں آندی اللہ دی مہربانی نال قرآن سن نہیں تے ساڑھے کولو سن نبی پاک دی حدیث سننی تے فقیرہ کولو سن ختم نبوت سننی تے ساڑھی کولو سن اور جیسے آپا دی ناموس سن نہیں تے ساڑھے کولو سن تو انہوں پتہ ہے اللہ دے فضل و کرم نال میں 2 دفعہ 4-5 مہینے اندر 2 دفعہ میں قرآن پاک ریکارڈ کروا دیتا ہے اور نبی پاک دی حدیث پڑھا رہے ہیں مشکات پوری پڑھا دیتی ہے اور بخاری دا ایک حصہ پڑھا چکے ہیں نیٹ تے اللہ دی مہربانی رہا اس وقت کتاب التہجد تے ساڑا سبق ہے اللہ دے فضل و کرم نال اور سن اہل حدیث کولو رب دا قرآن سن مصطفیٰ دی حدیث سن نبی دے صحابہ دی عظمت سن تے مومنہ دی ماما دی شان سن آقا فرما دے نے اوریتو کے فی المنام ثلاث لیال یجیوں بکل ملکو یجیوں بکل ملکو فی سرقت من حریر آقا فرما دے میں نیشا 3 راتاں ریشم دے رومال اندر جبریل تیری تصویر لے کے میرے کو لوندا رہا 3 راتاں تے آ کے کہندہ ہوندا سی سونیا فقالا ہادی امراتک پیاریا اے عائشہ صدیق ہے تواڈی بیوی ہے مومنہ دی ماں ہے ایک روایت اندر موجود ہے آقا فرما دے نے جبریل آ کے آندا ہے سونیا اے عائشہ صدیقہ ہے دنیا اندر بھی رب نے تواڈی بیوی بنائیے تے جنت اندر بھی رب نے سونے تواڈی بیوی بنائیے فقالا ہذہ امراتک سونے اے صدیق دی بیٹی ہے عائشہ صدیقہ تواڈی بیوی ہے آقا فرما دے میں فکشفت من وجهك الثوب فإذا أنت ہی عائشہ میں تیرے چہرے تو کپڑا ہٹایا تے مینوں تو ہی نظر آئی
مینو بولو مینو اور تائی تے اکبر اسد کہندہ ہے اور گجرہ والیا اہل حدیث کانفرنس اندر آن والیا مرکزی جمعیت اہل حدیث عالمی دے عظیم الشان جلسے اندر شرکت کرن والیا اکبر اسد دا نعرہ سن لوگو اکبر اسد اس بات دا اعلان کردہ ہے کسے دا نکاح وہ کسے دے رشتے دا انتخاب وہ دا باپ کرے کسے دے رشتے دا انتخاب وہ دا بھائی کرے کسے دے رشتے دا انتخاب وہ دا رشتے دار کرے کسے دے رشتے دا انتخاب وہ دا عالم تے خطیب کرے کسے دے رشتے دا انتخاب وہ دا مرشد تے پیر کرے اور قربان جاوا عائشہ صدیقہ دے رشتے دا انتخاب آمنہ دے نال نال رب ذوالجلال کرے یہ ناری نعرہ نہیں گج کے ہے اسے واسطے تے اکبر اسد کہندہ ہے اللہ دی مہربانی نال اسی پنڈ پنڈ گلی گلی بس ٹھیک ہے نگر نگر ختم نبوت دا اعلان کرتے رہاں گے مصطفیٰ دی صحابہ دی ناموس دا پرچار کرتے رہاں گے صدیق دی عظمت دا اعلان کرتے رہاں گے اور لوگوں سن لو ملک پاکستان نہ کسے حکمران دی جاگیر ہے ملک پاکستان نہ کسے وڈیرے دی جاگیر ہے ملک پاکستان نہ کسے لٹیرے دی جاگیر ہے ملک پاکستان ساڈا ملک ہے اہل حدیث دا ملک ہے ختم نبوت دے علم بردارہ دا ملک ہے ناموس صحابہ دے وفادارہ دا ناموس صحابہ دے علم بردارہ دا ملک ہے اس ملک دے اندر دوستو رافضیت نہیں رہے گی اس ملک دے اندر شیعت نہیں رہے گی اس ملک دے اندر صدیق دے خلاف بکواس کرنے والا نہیں رہے گا صدیقہ دے خلاف زبان درازی کرنے والا نہیں رہے گا اس ملک دے اندر رہے گا ختم نبوت دا چوکیدار رہے گا امی عائشہ دا وفادار رہے گا صدیق اکبر دی عظمت دا علم بردار رہے گا بس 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 ٹھہریے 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 آگا فرماندے نے نہیں عائشہ بالکل آخری گل کر رہے ہیں ہاذا جبریل کو سبحان اللہ ہاذا جبریل عائشہ جبریل آیا ہے سونے کی میں آیا ہے آقا فرماندے نے یکریو کی سلام یکریو کی سلام نی عائشہ جبریل تینو سلام کہہ رہا ہے ایک روایت چ عائشہ جبریل آندے سونے عائشہ نو میرا بھی سلام دے دیو تے رب دا بھی سلام دے دیو اوے کون عائشہ تائیں تے میں کہنا وا تو اے خاتون جنت کی ماں عائشہ چلو نہیں بول دے تو ٹھیک ہے وآخر دعوانا الحمدللہ رب العالمین